وقت دی رفتار بدلی، وقت تیرا ہو گیا ہے۔ وقت دی رفتار بدلی، وقت تیرا ہو گیا ہے۔ ککھاں دی اس جھونپڑی وچ دینہہ ہنیرا ہو گیا ہے۔ تے ڈھیر سنگتاں راس رانی، ہک تاں سچی گل دسا۔ پیر چم کے کون آہندی اٹھ سویرا ہو گیا۔ ہک ہور قطعہ۔ زیناں دی ہک وسدی دنیا خاک دی ڈھیری ہو گئی ہے۔ زیناں دی ہک وسدی دنیا خاک دی ڈھیری ہو گئی ہے۔ سورج ہے تے چانن کائنی، رات ہنیری ہو گئی ہے۔ تے کملے جوگی جنگلاں دے وچ بین وجاندے پھردے نے۔ کملے جوگی جنگلاں دے وچ بین وجاندے پھردے نے۔ شہراں وچ وی سپاں دی تعداد بتھیری ہو گئی۔ اس توں بعد دوہڑا جناب، جتنے وی دوہڑے سنائن بھائی ہوراں، انہاں ساریاں دا مل میں سنا رہیا۔ تے الحمدللہ دوہڑے کسے دے میں پرائے نہیں گاندا، اپنے ذاتی دوہڑے۔ جداں ککھ آئے تیریاں گلیاں دے، جیویں دل یار لتاڑ کے۔ جدوں ککھ آئے تیریاں گلیاں دے، جیویں دل یار لتاڑ کے سٹ۔ میں راہ دے رلدے کاغذ نوں بھاویں پاڑ کے سٹ، بھاویں ساڑ کے سٹ۔ ساڑ کے سٹ۔ میں راہ دے رلدے کاغذ نوں بھاویں پاڑ کے سٹ، بھاویں ساڑ کے سٹ۔ تے میں مفت سکھ ورتیندا وتیاں، میں مفت سکھ ورتیندا وتیاں، مینوں جا کنڈیاری تاڑ کے سٹ۔ منصور نہیں پر طالب ہاں، مینوں عشق دی سولی چاڑھ کے چاڑھ کے سٹ۔ واہ۔ تے تاڑیاں، تاڑیاں۔ اے دوہڑا جناب، بہت امپورٹنٹ دوہڑا، میرے ساری محفل دا اے مل ہے۔ تے برائے مہربانی توجہ نال۔ یہ جو بچے چیئرز پہ کھڑے ہو گئے ہیں، یہ بڑا غلط کر رہے ہیں۔ چیئرز ڈیمیج ہوں گی، کائنڈلی آپ بیٹھیں۔ آپ کے بیٹھنے سے جو پیچھے ہیں ان کو دیکھنے کا موقع ملے گا، سننے کا موقع ملے گا۔ دوسری بات یہ ہے، شور مت کریں۔ جب بھی کوئی شاعرانہ کلام ہو تو اسے غور سے سننا ہوتا ہے اور اس کے لیے خاموشی ضروری ہے۔ 1 منٹ کے لیے خاموش ہو جائیں پلیز سارے۔ بھائی جان خاموش۔ دوہڑا سنیا چس ہوسی۔ جتنا تک تساں خاموش نہیں ہونا، میں دوہڑا نہیں پڑھنا۔ پن ڈراپ سائلنس پلیز۔ ہک گل تاں دس مینوں چھوڑن دی، تینوں اجر ڈھہی گئے ہوسن۔ توجہ، ہک گل تاں دس مینوں چھوڑن دی، تینوں اجر ڈھہی گئے ہوسن۔ ہک گل تاں دس مینوں چھوڑن دی، تینوں اجر ڈھہی گئے ہوسن۔ تے چلو شعر، دوہڑا بھل گیا، یاد آ گیا، میں سنا دیساں، ہور سنیندا۔ یار سائلنٹ۔ اسیں تھکے ہوئے سہہ مجبوریاں چا کے مسیں اپڑے اس بازار اچ۔ اسیں تھکے ہوئے سہہ مجبوریاں چا کے مسیں اپڑے اس بازار اچ، جتھے کدی کدی غربت یاد نہ رہنی انہاں شاہاں دے ڈھیر پیار اچ۔ تے کیڈا کملا اے طالب، کون منیندی؟ وڈے پے گئے فرق معیار اچ۔ جے ہنجو وی کوئی نذرانہ ہوندا اے ایڈے شاہاں دے شاہی دربار اچ۔ تیرا پاگل شہر اچ پنن آئے، اٹھی پتھر ملخ نوں چا دے۔ ہاں؟ تیرا پاگل شہر اچ پنن آئے، اٹھی پتھر ملخ نوں چا دے۔ ودا غربت دے کے دوستی منگدے ای، اینوں ڈھیر توں ڈھیر سزا دے۔ اینوں وکھو وکھ کلی تے تاج محل دے دستور وی اج سمجھا دے، ایندی طالب شہر اچ قبر بنا کے اتے لفظ وفا لکھوا دے۔ جناب بھائی طیب صاحب، انہاں دی نذر اے دوہڑا کر رہیا ہاں۔ سر جی، نظم۔ ڈھل گئی اے رات دیوانیاں سیں پوہ، بھلا عمر وی نبھدی اے راہ تے۔ ڈھل گئی اے رات دیوانیاں سیں پوہ، بھلا عمر وی نبھدی اے راہ تے۔ کداں سکھاں دے بیلی واپس ہٹین تیرے بکھ تے ٹھڈیاں ساہ تے۔ کداں سکھاں دے بیلی واپس ہٹین تیرے بکھ تے ٹھڈیاں ساہ تے۔ تے لوح محفوظ تے ہجر دا روون اللہ لکھیا ہے طالب ناں تے۔ او توں ایویں ہی سکدیاں مر ونجنا ہے، اوندا سون کنہاں دیاں بانہہ تے۔ بڑی مہربانی جناب۔ بڑا خاص دوہڑا جناب، سارے بھائیاں دی فرمائش ہوندی ہر ویکھی، جدوں میں کلاس پڑھدا تے بھائی ہوری آہندے نیں، وین پڑھیوں ساڑ کے خوش خوش ہو، خط پڑھن تاں قطعاً گناہ کوئی نہ۔ وین پڑھیوں ساڑ کے خوش خوش ہو، خط پڑھن تاں قطعاً گناہ کوئی نہ۔ کلہم تعریف توں آندی آئی، کسے سطر تے طالب ناں کائی نہ۔ میرے ہتھ چ لکھے ہوئے تیں دے ناں دی، او تیرے اپنے گھر وچ تھاں کوئی نہ۔ سہ سڑن توں پہلے معافیاں منگدا، شودے کاغذ کول زبان کائی نہ۔ مہربانی جناب بھائی جان۔ عید دے حوالے نال اک شعر ہے، عید دے حوالے نال۔ جیہڑی چھت تے چڑھیاں عید دا چن مینوں چڑھدیاں نال دسی ونجنا۔ جیہڑی چھت تے چڑھیاں عید دا چن مینوں چڑھدیاں نال دسی ونجنا۔ اودوں ٹھوٹھو نازک لفظاں وچ مینوں عید مبارک ڈھی ونجنا۔ آ ویکھ تے سہی اس شہر دے وچ میرا انج دیوانیاں تھی ونجنا، اس چھت تے شام دے کھلیاں کھلیاں دمی طالب عید پڑھی ونجنا۔ جناب، ہن اک میں نظم سنا کے بس اپنی پوری کر رہیا تقریر۔ پکھواں دی فریاد ہے تے انشاءاللہ تہانوں سکون ہوسی سنیا۔ ذوق والے لوگ بیٹھے ہو جناب، پرنسپل صاحب بیٹھے نیں، توجہ نال سنیا، ہک ہک شعر دا مل کوئی نہیں، خدا دی قسم ہے۔ پکھواں دی فریاد ہے جناب، پہلا شعر میں عرض کر رہیا۔ ساڈیاں ہن تاں وفاواں تے اعتبار کر، ساڈیاں ہن تاں وفاواں تے اعتبار کر، ساڈے نسن دا صیاد ڈر چھوڑ دے۔ ساڈیاں ہن تاں وفاواں تے اعتبار کر، ساڈے نسن دا صیاد ڈر چھوڑ دے۔ تیری قید اچ حیاتی گزاری وداں، تیرے قید اچ حیاتی گزاری وداں، ہن تاں بننے اسیراں دے پر چھوڑ دے۔ اج بہاراں دی عید آئی خدا واسطے، اج بہاراں دی عید آئی خدا واسطے، ساڈے بچپن دی اج کائی کہانی سنا۔ کیویں پنجرے تے سر مار روندے رہے، سانوں او ساڈی گزری جوانی سنا۔ کجھ تاں سانوں درختاں دے گھر یاد ہن، کجھ تاں سانوں درختاں دے گھر یاد ہن، کجھ غریباں نوں اپنی زبانی سنا۔ ہن نواں کوئی نشیمن بنیندے نسے، ہن تاں جنگلاں چوں کٹنے شجر چھوڑ دے۔ ساڈیاں ہن تاں وفاواں تے اعتبار کر، ساڈیاں ہن تاں وفاواں تے اعتبار کر، ساڈے نسن دا صیاد ڈر چھوڑ دے۔ کیویں جھوٹی محبت دے اس جال وچ، کیویں جھوٹی محبت دے اس جال وچ ساڈی زندگی نوں قیدی بنیندا رہیوں۔ ساڈے پنجرے تے کپڑا چڑھا کے کیویں ساتھوں ساون بہاراں لکیندا رہیوں۔ ساڈے ویناں نوں بولی دا ناں دے کے، ساڈے ویناں نوں بولی دا ناں دے کے توں تاں اچا شکاری سدیندا رہیوں۔ جیہڑے خوشیاں لٹا کے تیرے نال رہے، جیہڑے خوشیاں لٹا کے تیرے نال رہے، اوہناں پکھواں دا ہن توں فکر چھوڑ دے۔ ساڈیاں ہن تاں وفاواں دا اعتبار کر، ساڈے نسن دا صیاد ڈر چھوڑ دے۔ والسلام۔ بہت شکریہ محمد۔